تسی کیویں مندے ہو کیویں نہیں مندے میں جویں مندا میں تے انج مندا تطہیر دے ریشم تطہیر دے ریشم دھاگیاں دی تہاڈی نہیں میں اپنی گل کرنی ہے جویں میں مندا تطہیر دے ریشم دھاگیاں دی ہر تن وچ چادر تڑندی رہی اچھی سبحان اللہ ہر تن وچ چادر تڑندی رہی چادر دے نور معطر چوں بد چاننی چھن چھن چھڑدی رہی دسے کون ختیجہ دا رتبہ جتے بدن تے رحمت کڑدی رہی اے دخل نہ کیدر فرشتیاں نو جتے شکل بطول دی بندی رہی میں تے انج مندا میں تہاڈا نہیں پتا میں تے انج مندا بی بی دا ایک وال ننگا ہویا ہے اے سورج جیڑا ہے یہ لوک گیا ہے کہ کوئی ویکھ نہ لوے نبی دی دی بے حرمتی نہ ہو جاوے بے ادبی نہ ہو جاوے بے پردگی نہ ہو جاوے برادران اسلام آ سن دے رہے رہندے پنج جدو ٹرے آن پنج جدو پنج ٹرے آن اگے سردار اگے نبیاں دا سردار توجہ میرا کرے بس ٹائم ہو گیا اگے نبیاں دا سردار پیچھے ولیاں دا سردار اگے کون ہے بولو نبیاں دا سردار پیچھے کون ہے ولیاں دا سردار پیچھے کون ہے جنتی خاتوناں دی سردار جنتی عورتاں دی سردار پیچھے کون ہے شہیداں دا سردار پیچھے کون ہے حسین بادشاہ سرکار عشق دی زبان ہے پیچھے آنا کسی عشق دی زبان ہے نبی دے قدم دے اتے نبی دے قدم دے اتے علی دا قدم علی دا قدم نبی دے قدم دے اتے تھلے نبی دا قدم ہے اتے علی دا قدم ہے علی دے قدم دے اتے اتے کن دا قدم ہے فاطمہ زہرا جناب فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ دا قدم دے اتے حسن پاک دا قدم حسن دے قدم پاک دے اتے مولا حسین دا قدم نبی دے قدم دے اتے علی دا قدم علی دے قدم دے اتے فاطمہ دا قدم زمین نو بھی حکم نہیں کہ بی بی دے قدماں دی تلی نو ویکھیا ہو اے فاطمہ دے پردے دا عالم کہ زمین بھی نہیں تکیا زمین بھی نہیں تکیا اللہ دی قسم اسا کلمہ پڑھیا سو کہاؤ میرا ٹائم ہو گیا حسین بادشاہ سرکار ساڑھے دیگر ایک کلمہ پڑھایا لا الہ پڑھنے والوں لو مزہ تصویر کا لا الہ کی پہ کے نیچے خون ہے شبیر کا لا الہ پڑھنے والوں اللہ سے پوچھ لو ارے لا الہ تو بچ گیا گھر لٹ گیا شبیر کا رسول نانا بابا علی اج بھی پوچھ دیں حسین کیے ہر بندہ سجا بازو بلند کر کے بولے رسول نانا بابا علی اج بھی پوچھ دیں حسین کیے حسین دی ماں نبی دی دھیے اج بھی پوچھ دیں حسین کیے حسین بولے نبی چ پلیا ہے تیرا میرا امام چلیا حسین پجتن دا پجواں جیے حسین پجتن دا پجواں جیے اجے بھی پوچھ دیں حسین کیے حیران نے سب یزید ٹولے بغیر دھڑکوں حسین بولے حیران نے سب یزید ٹولے بغیر دھڑکوں حسین بولے شہیدان زندگی ہے اج بھی
پوچھ دے حسین کیے اے فکرہ توجہ نال سنیا ہے نہ آکھی پیاسا ہے پیر میرا مجبور بھی نہیں شبیر میرا نہ آکھی پیاسا ہے پیر میرا مجبور بھی نہیں شبیر میرا خدا دی ہر شے خدا دی ہر شے حسین دیئے اج بھی پوچھ دے حسین کیے صبر بھی جس تے ہے ناز کرنا صبر بھی جس تے ہے ناز کرنا کوئی نہیں صابر حسین ورگا صبر بھی جس تے ہے ناز کرنا کوئی نہیں صابر حسین ورگا لٹا کے سب کچھ نہ کیتا سیے اجے بھی پوچھ دے حسین کیے اللہ پاک میرا پڑھنا واڈا سننا قبول فرمائے اے سارے بھائی نے جناب عارف حسین صاحب آپ تشریف جان گے جناب اپنی حاضری پیش کریں گے محترم جناب ذاکر اہل بیت عارف حسین صاحب